فیصل آباد دی سب توں وڈی کالونی، سب توں سخت سیکیورٹی، جتھے بغیر پہچان توں کوئی بندہ اندر جا ای نہیں سکدا۔ 1 کروڑ 60 لکھ دی فیصل آباد دی وی تاریخ دی وڈی ڈکیتی ہو گئی اے راتیں اک ٹریفک وارڈن دے گھر، جیہڑے اپنے گھر دے باہر اپنی فیملی نال کھلوتے ہوئے سی۔ اٹھ توں نو نامعلوم بندے آئے آ، اوہناں نے آ کے گناں کڈھ لئیاں، پستول کڈھ لئے، کلاشناں کڈھ لئیاں، مطلب جدید اسلحہ تے ایڈا ایڈا اسلحہ باہر کڈھ لیا۔ تے تسی ایہہ نہیں کہہ سکدے کہ اسلحہ چادراں دے وچ لکو کے آیا سیگا۔ ہن چادراں والا دور مک گیا، کیونکہ گرمی آ گئی اے نا۔ ایڈا ایڈا اسلحہ باہر کڈھ کے جناب عالی تان لیا تے کڈھ دیو جو کچھ ہیگا وا۔ فیر جناب عالی سرداراں دے نام لئے جا رہے آ، سردار جی، فلاں نکر دے اپر فلاں چیز پئی ہوئی آ، سردار جی، فلاں نکر دے اپر سونا پیا ہویا، سردار جی، فلاں نکر دے اپر گھڑی پئی ہوئی آ، سردار جی، فلاں نکر دے اپر موبائل پیا ہویا۔ حساس اداریاں دا نام لیا جا رہیا۔ موٹورولا یعنی کہ وائرلیس سیٹ اوہناں دے کول موجود آ، جیہڑے تھوڑی تھوڑی دیر بعد ٹو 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 کر کے تے اپنی لوکیشن we دس رہے آ۔ مکمل خوف و ہراس اوہناں اگے پھیلایا جا رہیا وا۔ ساڈے ذرائع دا کہنا وا کہ ایہہ اوتھے داخل ہوئے آ تے اوتھے جا کے پہلاں ایہناں نے ایہی کہیا وا کہ اسی جناب عالی تہاڈے گھر کوئی کرنسی چیک کرن واسطے آئے آں، تہاڈے گھر کوئی غیر ملکی کرنسی پئی ہوئی آ۔ مطلب وڈا اسلحہ سیگا۔ ایہناں نے کہیا شاید واقعی کوئی اوہی لوک ہون جیہڑے چیکنگ کردے آ، ایہناں نے گھر وڑن دے دتا یا زبردستی وڑ گئے۔ ایہہ تے بعد چ ڈسکس کر لینے آں۔ پہلے تہانوں دسنا ایہہ سیگا کہ ساڈے شہر دی پولیس دی نااہلی اور دوسرے نمبر دے اپر ایڈی سخت سیکیورٹی دی نااہلی کہ تسی جناب عالی لکھاں روپیہ لے کے اوتھے پلاٹ دیندے او، کروڑاں روپیہ اگلا بندہ انویسٹ کردا وا سیکیورٹی دی مد دے وچ۔ تسی ہر مہینے ہزاراں روپیہ لیندے آ تے گیٹ جناب عالی انج کر کے لائے ہوئے آ کہ جنی دیر تک بندے دا شناختی کارڈ انٹر نہیں ہوندا، جنی دیر تک بندہ تہانوں دس نہیں دیندا کہ میں فلاں بندے دے گھر جانا وا، اونی دیر تک اوہ توتو جیہا جیہڑا انج ای نہیں لگا ہوندا، اوہ تاں ای نہیں ہوندا توتو۔ اوہ توتو اودوں ای تاں ہونا وا جدوں ڈیٹا تہاڈا مکمل اوہناں دے کمپیوٹراں دے وچ فیڈ ہونا وا۔ میں گزارش کراں گا جناب سوسائٹی آلیاں نوں، ایہناں نو بندیاں the data کتھے آ تہاڈے کول، جیہڑے بندے اندر وڑ کے 1 کروڑ 60 لکھ روپیہ لے کے تے آرام نال چلے گئے؟ FIR پڑھ لئیے، ہلے میں چھڈنا نہیں ہیگا۔ میں پلستر کراں گا دوناں اداریاں نوں، جنہاں اداریاں دے ہوندیاں 1 کروڑ 60 لکھ دی ایڈی وڈی واردات ہو گئی، پولیس اور واپڈا سٹی دی سیکیورٹی۔ پہلے FIR پڑھ لئیے۔ فون میرا آ رہیا لیکن میں بعد چ سناں گا۔ اخلاق احمد ولد محمد اشرف، ایہہ FIR کرواندا باخدمت جناب چک جھمرہ، اندراج مقدمہ 8 تے 9 بندے نامعلوم۔ گزارش اے کہ ٹریفک وارڈن آ، اوتھے رہائش پذیر رہندا وا۔ 15/4/26 نوں تقریباً 8:30 وجے رات نوں اپنی فیملی تے پروہنیاں دے نال باہر کھلوتا ہویا سی۔ اٹھ نو بندے اندر آ گئے، اسلحہ اوہناں دے کول سیگا، اوہناں نے ساڈے تے تان لیا۔ اک ایسا بندہ سیگا جیہڑا اپنے ساتھی نوں میجر میجر کہہ کے پکار رہیا سیگا تے اوس بندے نے ہتھ دے وچ کلاشنکوف پھڑی ہوئی سی، اوہدے ہتھ دے وچ موٹورولا سیٹ وی ہے سیگا۔ اوہ بندے ساڈے گھروں 12,95,000 روپیہ نقد تے 22 تولے سونا، جیہدی قیمت 1 کروڑ 10 لکھ روپے بندی پئی آ، اوہ لے گئے۔ موبائل فون لے گئے، فیر موبائل فون لے گئے۔ اوس توں بعد جناب عالی گھڑی ساڈے کولوں لے گئے، ڈائمنڈ دی انگوٹھی، سونے دی نہیں، ڈائمنڈ دی انگوٹھی وی ساڈے کولوں لے گئے۔ ایہہ کل مل ملا کے تقریباً 1 کروڑ 60 لکھ روپیہ بندا وا تے باآسانی فرار ہون دے وچ کامیاب ہو گئے۔ تے اگے تسی ویکھ لو کہ ساڈے اداریاں دا کی بنے گا کہ اک ہتھ دے وچ تسی موٹورولا لوو، وڈی ساری گن لوو۔ موٹورولا ایتھوں مل جاندا وا، کچہری بازاروں کتے نہ کتے دکان توں مل جانا۔ موٹورولا لوو، وڈی ساری گن لوو، اوہنوں ٹو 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 تے لاؤ تے کسے وی گھر دے اگے چلے جاؤ، اوہناں نوں کہوو کہ میں جناب عالی حساس ادارے دا افسر ہاں تے مینوں گھر جان دیو، تہاڈے گھر دے وچ کسے باہرلے ملک the currency پئی ہوئی آ، میں چیک کرن لگا واں۔ تے اوہناں دے اپر اسلحہ تان لو، اندر وڑ جاؤ، اوہناں نوں ڈرا کے اک کمرے چ بند کر دیو تے اوہناں دے سارے گھر دا صفایا کر کے باآسانی چلے جاؤ۔ تہاڈی پولیس دے اپر تے تہاڈی جناب عالی جیہڑی سوسائٹی آ، اوہدی سیکیورٹی دے اپر کڈا وڈا بھلا سوالیہ نشان آ۔ ایہہ انج کر کے ایڈا وڈا، ایڈا وڈا اتے سوالیہ نشان آ کہ ایہہ سوالیہ نشان اودوں تک رہنا وا جنی دیر تک ملزم پھڑے نہ گئے اور ایہناں دے پیسے واپس نہ ہو گئے۔ بہت شکریہ۔